أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ وإذ آتينا موسى الكتاب والفرقان لعلكم تهتدون۔ وإذ قال موسى لقومه يا قوم إنكم ظلمتم أنفسكم باتخاذكم العجل فتوبوا إلى بارئكم فاقتلوا أنفسكم ذلكم خير لكم عند بارئكم فتاب عليكم إنه هو التواب الرحيم۔ وإذ قلتم يا موسى لن نؤمن لك حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة وأنتم تنظرون ثم بعثناكم من بعد موتكم لعلكم تشكرون۔ اور اس وقت کو یاد کرو جب ہم نے موسیٰ علیہ السلام کو کتاب دی، والفرقان، اور معجزات عطا کیے، لعلکم تہتدون، تاکہ تم رہنمائی حاصل کرو، ہدایت حاصل کرو۔ اور اس وقت کو یاد کرو جب موسیٰ علیہ السلام نے اپنی قوم سے کہا کہ اے میری قوم، انکم ظلمتم انفسکم باتخاذکم العجل، بچھڑے کو معبود بنا لینے کی وجہ سے تم نے اپنی جانوں پر ظلم کیا۔ فتوبوا الی بارئکم، اپنے پیدا کرنے والے کی طرف رجوع کرو۔ فاقتلوا انفسکم، پس تم اپنے آپ کو قتل کرو۔ ذلکم خیر لکم عند بارئکم، یہ بہتر ہے تمہارے لیے تمہارے پیدا کرنے والے کے نزدیک۔ فتاب علیکم، پس اللہ تعالیٰ تم پر متوجہ ہوا، یا اللہ نے تمہاری توبہ قبول کی۔ انہ ھو التواب الرحیم، بے شک وہ توبہ قبول کرنے والا ہے، رحم کرنے والا ہے۔ اور اس وقت کو یاد کرو جب تم نے کہا، اے موسیٰ، ہم تجھ پر ہرگز ایمان نہیں لائیں گے یہاں تک کہ ہم اللہ تعالیٰ کو اعلانیہ دیکھ لیں۔ فَأَخَذَتْكُمُ الصَّاعِقَةُ، پس بجلی کی کڑک نے تمہیں آ لیا، وَأَنْتُمْ تَنظُرُونَ، اور تم دیکھ رہے تھے۔ ثُمَّ بَعَثْنَاكُم مِّن بَعْدِ مَوْتِكُمْ، پھر ہم نے تمہیں تمہاری موت کے بعد دوبارہ زندہ کیا، لَعَلَّكُمْ تَشْكُرُونَ، تاکہ تم شکر ادا کرو۔ بنی اسرائیل تے اللہ تعالیٰ نے انعامات اور احسانات نی گنتی اور ذکر چلنا پیا کہ اللہ بنی اسرائیل تے کیہڑے کیہڑے انعام اور احسان کیتے ہن۔ اس وچوں کجھ احساناں نا ذکر کل ہو گیا۔ اور حضرت موسیٰ علیہ السلام 40 راتاں نا اعتکاف کیتا طور پہاڑ تے، اور اس اعتکاف توں بعد اللہ تعالیٰ حضرت موسیٰ علیہ الصلوٰۃ والسلام کتاب دتی، تورات، تختیاں تے لکھی ہوئی کتاب ہے، اور اوہ ساریاں تختیاں اکٹھیاں حضرت موسیٰ علیہ السلام دے دتیاں گئیاں کہ اپنی قوم کو گھن ونجو۔ تے ایہہ 40 راتاں نا ہک چلہ، یعنی حضرت موسیٰ علیہ السلام کٹیا۔ اور ایہہ جیہڑی 40 دن دی مدت ہے، ایہہ بہت ساریاں چیزاں وچ مؤثر ہونی۔ یعنی صوفیاء وی بندے کو جیہڑا چلہ کٹوینے ہن، تبلیغی جماعت والے وی ہن چلہ لوینے ہن۔ اللہ تعالیٰ وی حضرت موسیٰ علیہ السلام کو ایہہ پورا چلہ لوایا طور پہاڑ تے۔ تے ایہہ 40 دن نا انسان نے اندر نی مزاج نی تبدیلی یا اس نی بہتری واسطے ایہہ اک مؤثر دن ہن۔ یعنی انہاں دناں نے اندر بندے نی عادات یا جیہڑی کوئی صفات اچھیاں حاصل کرنا چاہے تاں اللہ تعالیٰ اس مدت وچ بندے حاصل کرا دینے۔ جی ہن حدیث وچ آنا، 40 دن جیہڑا آدمی لگاتار تکبیر اولیٰ نال نماز پڑھے تاں اللہ تعالیٰ اساں دو پروانے عطا فرما دینے۔ ہک ایہہ بندہ منافق نہ ہوسی کدی وی، اور دوا اللہ تعالیٰ اساں دوزخ توں بری کر دیسی۔ یعنی 40 دن مسلسل، اس نا مطلب ایہہ وے جیہڑا 40 دن نا تسلسل قائم کریسی، انشاءاللہ اللہ اساں تکبیر اولیٰ نی توفیق دے دیسن۔ تے ایہہ 40 دن نا کوئی خاص عمل دخل اور اس وچ بڑی تبدیلی آنی۔ حیات الصحابہ وچ، غالباً حیات الصحابہ وچ ہی ہوئے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے دور وچ اک کوئی آدمی کہیں عورت تے عاشق ہو گیا، محبت ہو گئی، اور اس محبت وچ اس اساں کوئی ورغلاونے نی کوشش کیتی۔ لڑکی ایمان آلی ہے، اوہ سمجھ گئی بھئی شودا ہن غلط راستے تے وینا پیا اور گناہ نے طرف ہی ماں وی چھکنا چاہنا۔ تو اس لڑکی اساں آکھ دتا، اس آکھیا بھئی ایڈا مسئلہ کوئی نہیں، تہاڈی میں ملاقات کر گھنساں۔ اس نا زور ہے بھئی میں نال توں ہک واری مل۔ میں تہاں ملنا چاہنا۔ تو اس آکھیا ملاقات کر گھنساں، لیکن میری اک شرط ہے کہ توں 40 دن حضرت عمر نے پچھے نماز پڑھ، تے نمازاں نا چلہ پورا کر تے بعد ملاقات کرساں۔ اس آکھیا، ایہہ کیہڑی شرط ہے؟ نماز تاں ہن وی پڑھنی جو نہیں، تے ایہہ 40 دن حضرت عمر کوں وی پڑھ گھنساں تے تکبیر اولیٰ نال وی پڑھ گھنساں۔ اوہ 10-12 دن توں بعد ہی حضرت لکھنین کہ اس نے اندر نا تغیر و تبدل شروع ہو گیا۔ 40 دن جیہڑے گزر گئے تو اس وت عورت رابطہ کیتا بھئی دن بہوں گزر گئے، مڑ کے وت آیا نہیں تے کوئی رابطہ وی نہیں ہے کیتا۔ تو اس آکھیا جیہڑا سبق تد ماں دتا ہے نا، اوہ سبق تد ماں ٹھیک دتا۔ عمر نے پچھے 40 دن نماز پڑھنے توں بعد ہن ماں اللہ مل گیا۔ اللہ ملنے توں بعد ہن ماں کہیں ہوری نا خیال تے دھیان وی نہیں رہیا۔ یعنی 40 دناں وچ توں جو چاہنی آہی نا میں اندر تبدیلی، اوہ اللہ تعالیٰ ماں عطا کر دتی۔ علماء لکھیا، ایہہ 40 دن نی بھی برکت ہے تے فاروق اعظم نی بھی برکت ہے کہ جس وقت روئے زمین نا عادل ترین انسان مصلے تے کھڑا ہووے اور بندہ اس نے پچھے نماز پڑھے تو اس پچھے پڑھنے آلیاں تے بھی اس نا اثر اور تاثیر ہونی۔ تے ایہہ 40 دن نا خاص اس توں چلہ شلہ لایا کرو، کدی ادھے کدی ادھے، خانقاہواں تے بزرگاں کوں، اس نا اثر ہے۔ تو حضرت موسیٰ علیہ السلام 40 دن توں بعد اللہ تورات دتی۔ حضرت موسیٰ علیہ السلام تورات گھن کے اپنی قوم تے آئے، تو اللہ پہلے تو اس احسان نا ذکر فرمایا کہ إذ آتينا موسى الكتاب، اساں موسیٰ علیہ السلام کتاب دتی اور فرقان دتا۔ ایہہ فرقان کے وے؟ بعض آہدن کہ تورات ہی نی، کتاب ہی نی تفسیر ہے کہ اوہ کتاب جیہڑی اوہ فرقان ہے، حق اور باطل نے درمیان فرق کرنے والی کتاب ہے، جیہڑی اساں حضرت موسیٰ علیہ السلام دتی۔ اور بعض آکھن کہ فرقان توں مراد حضرت موسیٰ علیہ السلام نے معجزات ہن، عصا والا معجزہ، سپ والا معجزہ، اور تسع آیات جیہڑیاں نو نشانیاں اللہ قرآن وچ فرمینے پین، ان نشانیاں نی طرف اشارہ کہ اساں انہاں بڑے واضح معجزے اور بڑیاں واضح نشانیاں دے کے تساں نی طرف بھیجیا، لعلكم تهتدون، تاکہ تسی ہدایت پا ونجو۔ اگوں حضرت موسیٰ علیہ السلام آئے تاں قوم اس بچھڑے نی پوجا وچ مبتلا ہوئی پئی آہی۔ تاں ہن حضرت موسیٰ علیہ السلام انہاں کاوڑی شاوڑی بھی ہوئے، ڈانٹیا بھی۔ تاں ہن انہاں توبہ کیتی۔ جیہڑے ویلے توبہ کیتی تاں اللہ تعالیٰ فرمایا کہ انہاں نی توبہ ایہہ وے کہ ہک ہی دنیا قتل کرن۔ جنہاں بچھڑے نی عبادت کیتی، ان تھلے بہون، اور جنہاں نہیں کیتی، ان اتوں تلواراں گھن کے کھڑے ہوون، اور تلواراں بھی اپنے اپنے رشتہ داراں نے اتے چا کے کھڑوون۔ اگر ابے عبادت کیتی تے پتر اساں قتل کرے، اگر بھراؤ عبادت کیتی تے دوآ بھرا اساں قتل کرے۔ حضرت ہارون علیہ السلام، ایہہ تقریباً 12,000 بندہ ہے جس پوجا نہیں کیتی، باقی سارے رڑھ گئے۔ اور میں تساں دسیا کہ 5-6 لکھ نی تعداد ہے۔ انہاں 12,000 بندیاں حضرت ہارون علیہ السلام کھڑا کیتا، کھڑا کر کے انہاں نے ہتھ ننگیاں تلواراں دتیاں اور وت انہاں بنی اسرائیلیاں ترغیب دتی کہ چونکہ جرم تساں نا اپنا ہے، تاں اللہ تعالیٰ نی طرفوں تساں توبہ نی قبولیت واسطے ایہہ شرط رکھی گئی کہ اپنیاں گردناں خدا نے نائیں تے اور اللہ نے راہ تے قربان کریسو، تاں ایہہ شرک والا گناہ تساں نا معاف ہوسی۔ اس توں معلوم ہونا جساں اسی بہوں ہلکا سمجھنے آں نا، کدے اتھے سجدہ کریا ہو، کدے اتھے نذر مننا ہو، کدے اتھے منت مندے ہو، تے اساں ایڈی وڈی گل بھی نہ سمجھینے، ساڈا ایمان بھی خراب نہیں ہونا۔ ایہہ اتنا وڈا جرم ہے کہ اس نی توبہ نی قبولیت واسطے بھی اللہ ہزاراں بندے قتل کروائے۔ کہ شرک نا گناہ انج نہیں کہ تسی ماں آکھ چھوڑو بھئی میں معاف کر دیو، معاف کر سکنے ہیں اللہ، لیکن اس نی برائی اور شناعت اتنی ودھی وئی کہ اللہ تعالیٰ دو نبیاں نی موجودگی وچ بھی حکم دتا کہ انہاں نی میں توبہ تاں قبول کریساں جیہڑے ویلے ان قتل ہوسن اور اپنیاں گردناں پیش کریسن، تاں میں انہاں ہن اپنی جنت وچ وڑن دیساں، نہیں تے انہاں نا جنت وچ کوئی داخلہ نہیں۔ تے حضرت ہارون بنی اسرائیل ترغیب دتی کہ تھوڑا جیہا برداشت کرے، اگوں مزاحمت نہ کرے، اللہ توں ڈرے تے اپنے آپ پیش کر دیو۔ اس تھوڑی جہی تکلیف توں بعد تساں واسطے جنت۔ ان وقت 12,000 بندے شروع ہوئے فجری نماز توں بعد، اور 9-10 بجے تک جتنے انہاں کوں قتل ہوئے، انہاں اپنے ہتھاں نال قتل کیتے اور انہاں اگوں بنی اسرائیلی بہہ گئے اور قتل ہونے گئے۔ وت حضرت موسیٰ نی دعا تے اللہ تعالیٰ انہاں نجات دتی۔ تے ایہہ اس توبہ نی قبولیت بھی ہن ایتھے بندہ انج نہیں آکھ سکنا بھئی اتنے بندے جے قتل ہوئے جی تے اللہ واتی توبہ قبول کرنے نے، ایہہ کی کون انعام ہے؟ ایہہ تے اتنی قربانی توں بعد توبہ قبول ہوئی۔ تے ہک تے اللہ فرمانے پئے، جیہڑے بچ گئے ہو، انہاں میں معاف کر دتا، ایہہ بھی میرا احسان ہے۔ اور صرف قتل تے میں تساں معاف کر دتا، تے ایہہ بھی میرا تساں تے احسان ہے، نہیں تے تساں نا جرم خالی تلوار نہیں، ہک واراں نال دھویونے والا تے صاف ہونے والا نہیں۔ اس میں محترم مسئلہ بھی ذہن وچ رکھے، توحید نا جیہڑا عقیدہ ہے نا، اساں بڑا پکا رکھنا پونا۔ ایہہ انج نہیں بھئی جتھے مرضی وگا چھوڑا تے وت بندہ اٹھ کھڑوتا تے وت اوہ جیہا مومن بھی ہویا، اگوں پہلی صفاں جان کے ہتھ بنھ کے کھڑا ہویا۔ عقیدہ توحید، اللہ تعالیٰ نی ذات نال کہیں وقت بھی سوچنا بھی نہیں کہ میں اللہ نی گدی تے کہیں بھوائیں۔ نذر نا مالک، نیاز، عبادت، ہتھ بنھ کے کہیں نے اگے جھکنا، کہیں نا طواف کرنا، کہیں نے نائیں تے کوئی جانور ذبح کرنا، اللہ توں علاوہ ایہہ کہیں واسطے بھی جائز نہیں۔ اور اپنے سجدے، اپنیاں عبادتاں، تلاوتاں، صدقے، خیراتاں، ایہہ سارے کم، التحیات للہ والصلوات والطیبات۔ میری بدنی عبادتاں بھی تساں واسطے ہن، میری مالی عبادتاں بھی تساں واسطے۔ ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ اللہ اپنے نبیاں فرمانے پئے کہ میرے نبی، انہاں دس دیو کہ میریاں نمازاں بھی، میریاں عبادتاں بھی، میریاں قربانیاں بھی، حتیٰ کہ میرا جیون تے میرا مرن بھی صرف اور صرف اللہ رب العالمین واسطے۔ ایہہ مومن ہے۔ ایہہ مومن نہیں ہونا بھئی ہن دھی پتر نہیں جمنا پیا تے ہن اوتھے لگا وائیں، تے ہن جناب بیماری آ گئی تے ہن فلانی جائی تے، ہاں، فلانی جائی تے بابے ساہڑی والے تے ٹلی ٹانگا، تے فلانے بابے تے جناب کچھا ٹانگا، تے فلانی جائی تے جناب دیگ پکا، تے وتنا مومن جناب بھائی تے بھائی بھائی۔ میں کل گیا ایتھے بلال آباد، اک بندہ ماں ملیا، میں اس نال انج کوئی، اس میرے نال گلاں شلاں کیتیاں، تے ماں آکھن لگا جی میرا جیہڑا بھائی اس نال فوت ہویا ہویا، اس بھائی نی کوئی گلاں اس کیتیاں۔ میں کہا بھائی نی اولاد کوئی نہیں، اتھوں دا اپنا پتر انہاں دتا وا۔ اس آکھیا جی میرے بھائی نے نو بیٹے پیدا ہوئے ہن، بچے، تے نو نے نو فوت ہو گئے بچپن وچ۔ کوئی موئے وے جمے، کوئی جم کے مر گئے، لیکن اللہ اساں نو بچیاں نال نواز۔ تے بھائی چنگا، میرا بھائی بھرا بھی انجی ہے، شودا عقیدے نال کمزور ہے۔ اوہ بھائی جیہڑے انہاں نی آخر عمر آئی نا، تے انہاں کوئی بندہ آکھنا ہے نا بھائی میں سلامے تے وینا پیاں، اولاد نہیں پئی ہونی، تے فلانی جائی تے وینا پیاں، تے ہن فلانی جائی تے وینا پیاں۔ اوہ وت ہسنے آکھنا، اگر سلاماں نال جمن آ تاں پاکستان وچ میں تاں جا چھوڑی کوئی نہیں۔ ہیں جی، تے اگر سلامے نال کہیں نا دھی پتر جمے تے بچیا، تے میرے بچ ونجنا، میرے تے نو مر گئے۔ تے بھائی سلام الگ عمل ہے۔ ہن میرے تے فتویٰ بھی نہ لا دے پئی میں سلامے توڑینا پیاں۔ سلام قبرستان وچ وینا، کہیں نیک بندے نی قبراں تے وینا، کہیں بزرگ نی قبر تے وینا، شریعت اساں منع نہیں کرے۔ بے شک ونجو، عام قبرستان وچ ونجو، سپیشل نہیں وینا چاہیے۔ میں اتھوں گڈی تے بہواں، میں کدے وینا پیاں جی، میں جیہڑے سیالکوٹ وینا پیاں جی، اک بزرگ نی اتھے قبر ہے، اس تے وینا پیاں۔ اس نی شریعت حوصلہ شکنی کرینی کہ ایڈے دور قبراں واسطے وینے نی لوڑ نہیں، مسیت جے نیڑے مسیتی لگا۔ ہاں، سیالکوٹ گئے ہوئے ہو، پتہ لگا اتھے کوئی اللہ نا ولی، نیک آدمی، پرانا عالم، بزرگ دفن ہے، تو اس قبر تے کوئی لگا گیا تے اس قبر تے وینے نال بھی بندہ مشرک نہیں بننا۔ ایہہ ساریاں گلاں ذرا اعتدال وچ رکھنا۔ دین ساڈا اعتدال آلا۔ صرف قبراں نی زیارت واسطے پینڈے کرنے، سفر کرنے، آپ اس توں منع کیتے۔ آپ فرمایا سفر خالی تریں جائیاں واسطے ڈھکنا، یا خدا نے گھرے واسطے، یا مہنڈی مسیتی مسجد نبوی واسطے، تے یا بیت المقدس تے بندہ وینا پیا ہووے تے سوہنا لگنا۔ باقی دنیا نے کماں واسطے کدیں آئے گئے ہو، تے بے شک کہیں لاہور گئے ہو، تے بندہ نا میاں میر رحمہ اللہ نی قبر تے لگے ونجاں، حضرت علی ہجویری نی قبر تے لگے ونجاں، ہاں جی، غازی علم الدین نی قبر تے لگے ونجاں، کوئی حرج نہیں، لگے ونجو، ونج کے دعا منگ آؤ۔ لیکن دعا منگنی، کوئی شے اللہ کول منگنی، اودے اپنی کوئی ہر شے دیونی نہیں، بس اساں اعتدال نال رکھنا۔ صرف اوہ سلام منع جیہڑا سلام اس نیت نال ونجیا ونجے کہ فلانی جائی تے میں ویساں تے میری ہی حاجت پوری ہوسی۔ حاجت صرف کہنے بوہے توں پوری ہونی؟ اللہ تعالیٰ نے۔ بس اساں ہی تھوڑا جیہا فرق ذہن وچ رکھنا کہ حاجتاں تے مراداں تے گلاں ساریاں پوریاں ہکی بوہے توں ہونیاں، اساں کہیں ویلے بھی نہیں چھوڑ۔ باقی ان سب حیلے بہانے یا دوائی یا علاج نے طور تے تعویذ بھی آون، دعاواں بھی آون، اس نی کوئی ممانعت نہیں۔ تے حضرت موسیٰ علیہ السلام وی، اللہ فرمایا بھئی اپنے آپ قتل کرن۔ وت حضرت موسیٰ دعا منگی بھئی یا اللہ، اسی اپنے ہتھوں بنی اسرائیلی ختم پئے کرینے آں، تے مہربانی کرو، انہاں ہن معاف کر دیو۔ تے تاں اللہ تعالیٰ فرمایا کہ ہن تلواراں روک گھنو۔ تے اس آیت وچ اس احسان نی طرف اشارہ، وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ، جس وقت موسیٰ علیہ السلام اپنی قوم آکھیا، یا قوم، اے میری قوم، إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ، عجل وچھیاں آکھنے، ایہہ بچھڑیاں معبود بنا کے تساں اپنیاں جاناں تے ظلم کیتا، لہذا اللہ تعالیٰ پیا آہنے کہ میری ذات نی طرف رجوع کرو، فتوبوا إلی بارئکم۔ ایہہ باری نا لفظ قرآن مجید وچ ترے واری، دو واری حصی آیتاں چ، وت پورے قرآن وچ کوئی نہیں، وت 28 سپارے، هو الخالق البارئ المصور لہ الاسماء الحسنیٰ۔ تے باری وی خالق نے معنی چ، پیدا کرنے والا۔ توبوا إلی بارئکم، جس تساں پیدا کیتا، اس نی طرف رجوع کرو۔ اور رجوع کیکوں کرو؟ فاقتلوا أنفسکم، اپنے آپ قتل کرو۔ ذلکم خیر لکم عند بارئکم، ایہہ تساں نے خالق نے نزدیک بہتر ہے۔ فتاب علیکم، بس اللہ تعالیٰ انہاں نی توبہ قبول کیتی، اور توبہ اس توں قبول کیتی کہ اللہ توبہ قبول کرنے والے، رحم کرنے والے۔ اچھا، ایہہ قتل ہو گئے، توبہ قبول ہو گئی، حضرت موسیٰ تورات گھن آئے اور اپنی قوم دتی بھئی ایہہ گھنو جی کتاب۔ تاں انہاں آکھیا، حضرت موسیٰ علیہ السلام، ایہہ قوم ہئی بڑی عجیب۔ انہاں آکھیا جی اساں ایہہ کے پتہ کہ تساں کتاب اللہ تعالیٰ کولوں ہی آندی، پتہ نہیں تساں کتھوں گھن آئے ہو۔ تے اسی تاں آپ ویساں تساں نال طور پہاڑ تے، تے اسی آپ اللہ اساں آکھے کہ میری کتاب ہے، تے وت اسی ایمان آنساں۔ حضرت موسیٰ علیہ السلام انہاں جیہڑے تنگ کیتا، تاں انہاں فرمایا آؤ۔ وت گھن کے واپس گئے اور ونج کے اللہ تعالیٰ اوتھے نا طور پہاڑ تے ایہہ دسیا کہ ایہہ کتاب مینڈی۔ جیہڑے ویلے کتاب دسی تاں انہاں آکھیا جی آواز اللہ جانے کیہڑے پلوں پئی آنی، تے اساں کے پتہ ایہہ اللہ نی آواز ہے کہ کہیں ہوری نی۔ اسی تاں ایمان تاں آنساں جے بالکل اللہ اسی اپنی اکھیاں نال تک گھناں۔ یعنی نبیاں نی اولاد پچھوں نبوت کدوں نہیں لگی آنی، اور دو نبی، لیکن ضد اور ہٹھ دھرمی نی حالت ایہہ وے کہ ایہہ وی مننے واسطے تیار نہیں کہ تساں کتاب پتہ نہیں کتھوں آندے۔ وت جیہڑے دس دتا گیا تے پیرن جیہڑا پتہ نہیں آواز کتھوں آنی پئی۔ ایہہ تاں کوئی آواز ہے، راوی والی آواز آئی، ایہہ راوی والی آواز نہیں، اساں تاں اللہ سامنے تکاؤ۔ اللہ تعالیٰ فرمایا، ٹھہرو، میں تساں تکینا۔ اللہ تجلی متی اور تجلی ایہہ جیہی آئی کہ سارے مر گئے، بجلی نی کڑک، اور بجلی نی کڑک نال سب جیہڑے 70 بندے کھڑے ہوئے نیں نا، سارے مر گئے۔ نبی اپنی امت تے بڑے شفیق ہونے۔ حضرت موسیٰ وت روون لگ۔ انہاں آکھیا، یا اللہ، ایہہ 70 بندہ میں پوری قوم چوں چن کے آندا، تے سارے وڈے سردار ہن، تے انہاں توں بغیر جیہڑے ویلے میں مڑ کے ویساں اپنی قوم وچ، تاں انہاں کوئی ماں چھوڑنا؟ انہاں اکثر توں بندے کھڑے ہی مرواونے واسطے۔ تے یا اللہ، 9ویں سپارے چ وے کہ اے اللہ، انہاں بے وقوفاں نی وجہ توں اساں توں اپنی گرفت وچ نہ گھن، انہاں جھلیاں پچھے اساں، یا اللہ، توں کہیں امتحان وچ نہ پا۔ ایہہ سفہاء ہن، بے وقوف ہن، تے تسی مہربانی فرماؤ۔ مرے وے تے زندہ کدی نہیں ہوئے، لیکن اللہ اپنے کلیم نی دعا نال موئے ویاں وی دوبارہ وت زندہ کر دتا۔ ہاں، اتھے کجھ علماء وچ آکھنے ہن بھئی موت توں مراد بے ہوشی، لیکن اکثر جمہور آکھنے ہن کہ موت نا لفظ موجود ہے، تے لفظ موت اسی کی کون کہ ہوری معنی چ گھناں، وت اللہ تعالیٰ انہاں خالی بے ہوش کر کے کیہڑی سزا دیونی ہے؟ سزا تاں ایہہ ہے کہ اللہ انہاں زمین توں ختم کر دتا، لیکن وت اللہ تعالیٰ انہاں زندہ کر دتا۔ تاں اللہ اس انعام نی طرح پیا آہنے کہ اپنی گستاخی تکو تے اپنے کلیم پچھے وت جیہڑا اساں تساں تے احسان چاڑھیا، ساڈا احسان وی تکو کہ اساں تساں وت زندہ کر دتا۔ اور سورت بقرہ وچ ترے چار مردیاں زندہ کرنے نا ذکر ہے۔ ایہہ پہلا واقعہ نا۔ وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَىٰ، اس وقت یاد کرو جس وقت تساں آکھیا، اے موسیٰ، لن نؤمن لک حتیٰ نری اللہ جہرۃ، اسی ہرگز تہاڈے تے ایمان نہ آنساں، حتیٰ نری اللہ جہرۃ، حتیٰ کہ اسی اللہ اپنے سامنے ویکھ گھناں۔ فأخذتکم الصاعقۃ، تساں بجلی نی کڑک آن کے نپ گھدا۔ وأنتم تنظرون، اور تسی اپنی اکھیاں نال تکینے پئے ہو کہ اوہ بجلی آئی اور سٹی صفائی ہوئی۔ ثم بعثناکم من بعد موتکم، وت تساں نے مرنے توں بعد اساں تساں دوبارہ زندہ کر دتا۔ لعلکم تشکرون، تاکہ تسی میری نعمت نا شکر ادا کرو۔ کیتا وت وی انہاں نے، اگوں وی انہاں نیاں خرابیاں ہی آنیاں پیاں۔ لیکن اللہ فرمیندے پئے ہن، میرے تساں تے انعامات کتنے ہن کہ موتاں توں بعد وت تساں میں زندہ کر، ثم بعثناکم من بعد موتکم، تساں نے مرنے توں بعد میں تساں زندہ کیتا تاکہ تسی شکر ادا کرو۔ تو بھائی، اللہ تعالیٰ نیاں نعمتاں تے بندے ہر وقت اس نا شکریہ ادا کرنا چاہیے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم. صلى الله تعالى على النبي الكريم وعلى آله وصحبه. سبسکرائب کیجیے ہمارا چینل اور دبائیں اس بیل آئیکن کو تاکہ آپ کو ریگولر نوٹیفکیشن اپڈیٹس مل سکیں۔